الرحیم ناد علی مظہر اللجائب تجدہ عام اللقاف النوائب کل ہم و غم سینجلی بعلی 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 الہی اہتمام مجلس قبول فرما بانیان برادران سادات عظام بھائی تنویر شاجدی توفیقات رزق کاروبار مزید برکت عطا فرما اہتمام انصرام خرچ خراجات و امن و نیاز نزول و ہدایہ ذکر سید و شہداء گریہ و بقا اس عظیم عبادت ثواب جتنا بارگاہ توحید چ ملے بحق آل یاسین سادات جملہ مرحومین بالاخص انہاں دے والد مرحوم انہاں دے بھائی مرحوم دی روح تک پہنچا الہی درجات بلند فرما حاضرین مجلس نشین فرش ادا مومنین مومنات سنی شیعہ بھائی بڑیاں دعاواں دامن وچ رکھ دن میرا اللہ معصوم ہے شام دا صدقہ تمام دیاں حاجات مستجاب فرما جتنے مریض نے صحت عطا فرما بچہ بیمار ہے میرا اللہ اس کو صحت کلی عطا فرما زیغم کسی کیس